زکات ہر اس انسان تے فرض ہے جیڑا انسان زکات دے نصاب نو پہنچ چکے ہے. جیڑا مال سانو اللہ نے دیتا ہے اس مال تے جدوں سال گزر جائے، سال ہو جائے، پھر زکات فرض ہو جایا کر دیئے. جس طرح نماز فرض ہے. میرے بھائی اسلام دے 5 ارکان نے، شہادت اللہ الہ الا اللہ وتقیم الصلاۃ وتؤتی الزکاۃ وتصوم رمضان وتحج البیت. 5 ارکان نے. اسلام دی عمارت جیڑی ہے نا وہ 5 ستوناں تے کھڑی ہے. کلمہ توحید تے، عقیدہ توحید تے. توجہ میرے وال رہے، توجہ. عقیدہ توحید تے، اور نمبر 2 نماز تے، نمبر 3 زکات تے، اور رمضان تے، اور حج بیت اللہ دا. رمضان دے روزے بھی فرض نے، نماز بھی فرض ہے، زکات بھی فرض ہے. اگے صاحب مال، مالدار جڑے لوگ نے انہاں تے حج بھی بولو فرض ہے. ایمان جڑا ہے نا وہ 3 چیزاں دا نام ہے. اقرار باللسان، تصدیق بالقلب تے عمل بالجوارح. انسان زبان دا اقرار کردا ہے، دلوں تصدیق نہیں کرتا تے بندہ منافق ہے. ایک بندہ زبان دا اقرار کرتا ہے، دلوں تصدیق کرتا ہے، عمل بالجوارح عمل نہیں کرتا. زبان نہ کلمہ پڑھ لیا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، کلمہ پڑھ لیا، زبان نہ اقرار کر لیا کہ اللہ حاجت روائے، مشکل کشائے، مختار کل ہے. اللہ جڑا ہے وہ پوری کائنات دا غریب نواز ہے، غوث اعظم ہے. اللہ دے رسول جڑے نے وہ آخری نبی نے. آپ دی نبوت، آپ دی رسالت دا اقرار کر لیندا ہے. ہن اگے نماز نہیں پڑھدا، زکات نہیں دیندا، روزہ نہیں رکھدا، توفیق بیت اللہ دا حج نہیں کردا، تے اے بندہ فاسق فاجر ہے. گل دی سمجھ آ رہی؟ ہن اقرار باللسان بھی نہیں کردا، دلوں تصدیق بھی نہیں کردا، نماز بھی کوئی نہیں پڑھتا، عمل بھی چنگا نہیں ہے، بندہ کافر ہے. کنیاں شکاں ہو گئی ہیں، منافق، فاسق فاجر اور آخر تے کافر. ہن زبان نہ جدو کلمہ پڑھ لیا نا تے کلمے تو بعد ساڈے تے نماز فرض ہو گئی. جیڑا مسلمان کلمہ گوئے نا او دے تے زکات فرض ہے، نماز فرض ہے، روزہ فرض ہے، رمضان تا 1 مہینہ فرض ہے، اور بیت اللہ دا حج بھی فرض ہے. جدے کو توفیق ہے، مالدار ہے. اگر ایک بندے دی روٹی پوری نہیں ہوندی او دے تے حج فرض نہیں. ایک بندہ غریب ہے او دے تے زکات فرض نہیں. ہاں جدے کو مال موجود ہے، کاروباری ہے، وافر مقدار چ مال ہے، او دے تے زکات دینی فرض ہے. جڑا بندہ زکات نہیں دیندا وہ صحیح معنی چ مومن نہیں. آئیے ذرا غور کیجئے، قرآن نو اللہ نے شروع کیتا ہے نا جدو ابتدا دے اندر سورہ بقرہ، اوتھے متقین دیاں اللہ نے نا 5-6 اوصاف بیان فرمائی ہیں. ذرا غور کیجئے قرآن وال. اے قرآن نو شروع کیتا ہے، سورہ بقرہ نو شروع کیتا ہے. او دے ابتدا دے وچ قرآن جدو کھولنے آ، ایک پاسے سورۃ فاتحہ ہے تے دوجے پاسے کی ہے؟ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم. ہدا مانا ہے اللہ عالم بمرادہ. یا تفسیر بیضاوی دے اندر امام بیضاوی رحمت اللہ علیہ نے لکھیا ہے الف تو مراد اللہ، لام تو مراد جبریل ہے، میم تو مراد محمد ہے. اس قرآن نو لے کے آن والا نازل کرن والا اللہ تے لے کے آن والا جبریل ہے. جدے سینے تے آیا وہ پوری کائنات دا سردار محمد
صلی اللہ علیہ وسلم. اگے فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. اے جڑا قرآن ہے اے لا ریب ہے، جدے سینے تے آیا او دی 63 سال دی زندگی بے عیب ہے. قرآن لا ریب ہے، او دی زندگی بے عیب ہے. فیہ ھدی للمتقین، اے دے اندر ہدایت متقیاں واسطے. اللہ متقی کون نے؟ فرمایا الذین یؤمنون بالغیب. غیب تے ایمان لے آن والے متقی نے پہلی صفت ہے آسا اللہ نو ویکھیا نہیں لیکن ساڈا عقیدہ ہے رب حاجت روا ہے، مشکل کشا ہے، مختار کل ہے. آسا نبی نو ویکھیا نہیں لیکن ساڈا عقیدہ ہے ساڈے نبی سچے نے، آخری نبی نے، آپ دی نبوت بھی برحق ہے، آپ دی زبان چوں نکلن والے فرمان بھی برحق نے. وہ لوگوں اسی قرآن اتردا ویکھیا نہیں لیکن نبی علیہ الصلوۃ والسلام تے قرآن لے کے آوندا جبریل ویکھیا نہیں. لیکن ساڈا عقیدہ ہے ساریاں دا قرآن دنیا دی سچی کتاب ہے، اے دے حق تے سچ ہون چ کوئی شک نہیں. حدیث جڑی ہے نبی پاک دی بالکل برحق ہے. اس واسطے نبی پاک نے فرمایا سی وہ لوگو جس بندے نے مینو ویکھ کے ایمان لے آندا ہے اونوں میں جنت دی ایک دفعہ خوشخبری دینا، تے جنہیں مینو بغیر ویکھن تو منیا اونوں میں جنت دی 7 دفعہ خوشخبری دینا. سانو 7 دفعہ دیتی ہے نبی علیہ السلام بغیر ویکھن تو جنہیں ایمان لے آندا ہے. آسا ہن کوئی چیز اتر دی وے صحابہ نو ویکھیا نہیں، نبی نو ویکھیا نہیں، قرآن نو دیکھیا نہیں، اللہ نو ویکھیا نہیں، لیکن ساڈا یقین ہے نبی دی شریعت آپ دا دین سچا ہے. بولو ساڈا عقیدہ ہے نبی آخری نبی نے، اس تو بعد قیامت آ سکتی ہے نواں نبی. آپ دی شریعت آخری شریعت ہے، آپ دا دین آخری دین ہے، آپ دی امت آخری امت ہے، قرآن آخری کتاب ہے نا ساڈا. فرمایا الذین یؤمنون بالغیب. اگے دوجی گل ویقیمون الصلاۃ. متقیوں نے جڑے نماز بھی پڑھتے نے ومما رزقناہم ینفقون. اللہ نے جڑا مال دیتا ہے او دے وچوں اللہ دے راہ وچ خرچ بھی کردے نے، اللہ دے راہ وچ دیندے بھی نے، مالاں دے وچوں زکاتاں بھی ادا کردے نے. چوتھی صفت والذین یؤمنون بما انزل الیک. اس تو پہلے جیڑیاں کتاباں نازل کیتیاں نے صحف ابراہیم نازل ہوئے نے، 50 صحیفے حضرت شیش تے نازل کیتے، 30 صحیفے حضرت ادریس تے نازل کیتے، 10 صحیفے حضرت آدم تے نازل کیتے، 10 صحیفے حضرت ابراہیم تے نازل کیتے. تورات موسیٰ تے اتری ہے، انجیل نبی عیسیٰ تے اتری ہے، اور زبور نبی داؤد تے اتری ہے، قرآن میرے محبوب تے اترے ہے. 104 کتاباں ٹوٹل بندیاں نے. ٹوٹل کتاباں صحف ابراہیم و موسیٰ دے تحت. تفسیر ابن کثیر دے اندر امام ابن کثیر رحمت اللہ علیہ نے بڑی کمال دی گل لکھی ہے. آندے نے لوگوں حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے اللہ دے رسول آسمان تو اللہ نے کنیاں کتاباں نازل کیتیاں نے؟ آقا فرماندے نے ابو سعید 104 کتب نازل کیتیاں نے. کنیاں عموماً 4 ہی سنی ہے نا، لیکن 10 صحیفے نبی آدم دے، 10 صحیفے ابراہیم دے، 50 صحیفے نبی شیش دے، 30 صحیفے نبی ادریس دے، 100 صحیفہ شامل کر کے تورات انجیل زبور اور اس تو بعد قرآن 104 کتاباں بن دیا. لیکن 103 کتب کا اللہ نے مرکب مجموعہ اللہ نے اپنے قرآن نو بنا دیتا. یعنی ساریا کتاباں دے علوم کٹھے کر کے اللہ نے قرآن سے جمع کر دیتا. سبحان اللہ. انہاں کتاباں تے بھی ایمان لے آندے نے. فرمایا لوگو وبالآخرۃ وما انزل من قبلک. محبوبہ قرآن تے بھی ایمان لے آندے نے، اس تو پہلے جڑیاں کتاباں نے انہاں تے بھی ایمان لے آندے نے. وبالآخرۃ ہم یوقنون. تے آخرت تے یقین بھی رکھ دے نے.
یہ کنے ہو گئے 6 نے اوصاف 6 صفتاں جن اندر موجود نے نا وہ ہوے پکا متقی تے جے 6 جو ایک بھی گھٹ ہوئے متقی نہیں گل دی سمجھ آ رہی ہن میں تھانوں لے چلاں قرآن پاک دے ایک ہور مقام تے بنی اسرائیل والے میرے نبی تو ہزاراں سال پہلے گزرے زکات ایک ایسا عمل ہے کہ ہر نبی دی شریعت موجود رہی ہے جس طرح نماز ہر نبی دی شریعت رہی ہے نا کسی نبی دی شریعت اثر دی نماز سی کسی نبی دی شریعت دے اندر زور دی نماز سی کسی نبی دی شریعت عشاء دی نماز سی کسی نبی دی شریعت فجر دی نماز سی یہ نمازاں مختلف اللہ نے سارے نبیوں کی نمازاں کٹھیاں کر کے انہوں شریعت محمدی کا لقب دے دیتا ہے ایک کدی وقت آیا میں تاریخ نماز بیان کراں گا کس کس نبی دے دور چ کیڑی کیڑی نماز فرض ہوئی سبحان اللہ نماز ایک ایسا عمل اور روزہ بھی اس طرح ہر نبی دی شریعت کا حصہ رہے آئیے ذرا غور کیجئے یوم عاشوراء دا روزہ پہلو لوگ رکھتے سن پہلیاں امتاں دے اندر اللہ نے سارے کنڈم کر کے رمضان دا ایک مہینہ دے دیتا ہے فرمایا میرے امتیو رمضان دا مہینہ تھوڑے تے فرض کر دیتا گیا فرضی روزہ معاف نہیں نفلی اپنی مرضی نہ رکھو تھوڑی مرضی اگر رکھو گے تو قیامت نو میں اجر بڑھا دیا آئیے قرآن دا ایک اور مقام سن لو اللہ فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ اللہ پاک نے بنی اسرائیل والے کولوں وعدے لے جنہ دے اندر پہلا وعدہ اپنی عبادت دا ہے دوجا وعدہ والدین دی خدمت دا ہے چوتھا وعدہ قریبی رشتہ داراں نال صلہ رحمی کرن دا ہے پھر یتیماں نال اچھا سلوک کرن دا ہے مساکین نو اللہ اکبر انہاں دی خدمت کرن دا ہے لوکاں نو اچھی بات کہن دا ہے اگے جا کے واقیم الصلاۃ نماز بھی قائم کرے آجے وآتوا الزکات تے زکات بھی ادا کرے آجے یہ بنی اسرائیل والے نو اللہ کہہ رہے ہیں نبی یعقوب دی آل اولاد نو ذرا غور کیجیے اور قرآن دا ایک اور مقام میں سنا دیاں سورہ رات نکل آئی ہے تے اللہ دے ہاں جڑے خرچ کردے نے نا انہاں دی عظمت رب کائنات نے بڑی بیان کی تھی سن لو اللہ فرماتے ہیں والذین صبروا ابتغاء وجہ ربہم واقاموا الصلاۃ وانفقوا مما رزقناہم سرا وعلانیۃ والذین یدرؤون فرمایا سرا وعلانیۃ علانیۃ ویدرؤون بالحسنۃ السیئۃ اولئک لهم عقبى الدار جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب سلام عليكم بما صبرتم فنعم عقبى الدار ترجمہ سن لو فرمایا جڑے لوگ صبر کر دینے اللہ دی رضا واسطے نماز قائم کر دینے اللہ دے راج ظاہر تے پوشیدہ خرچ کر دینے اللہ اکبر کبیرہ نیکیاں کر کے برائیاں مٹان دینے
انہاں دے ہاں جنت دے اندر محل نے، گھر نے. فرمایا اللہ پاک انہاں نو قیامت دے دن جنت عدن دے اندر داخل کرے گا. انہاں دیاں بیویاں، انہاں دیاں آل اولاداں نو، اللہ اکبر کبیرہ. فرمایا انہاں دی آل اولاد نو، انہاں دے آباء و اجداد نو جڑے نیک عمل کردے رہے، ہن جڑے زکات دیندے نے، نماز پڑھدے نے، نیکیاں کر کے برائیاں مٹاندے نے، اللہ انہاں نو جنت دے 8 دروازیاں چوں VIP پروٹوکول دے گا. سبحان اللہ سبحان. یعنی VIP ایک ہوندا VIP، کیا بجی؟ ایک ہوندا VIP، ایک ہوندا VIP. ویری ویری. جنت دے 8 دروازے ہونے نے، 8 دروازیاں تے فرشتے کھڑے ہون گے. جدو یہ نماز پڑھن والے، زکات دین والے، صبر کرن والے، نیکیاں کر کے برائیاں مٹان والے آؤں گے نا، تے 8 دروازیاں چو آواز آئے گی سلام علیکم وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم الا قیلا سلاما سلاما سلام علیکم طبتم فادخلوها خالدین. آئیے قرآن سنیا ہن میں تینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سناواں. حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگاں دے پیر دے کول ایک بندہ آ جاندا ہے، آن کے آندا ہے ان رجلا قال النبی صلی اللہ علیہ وسلم اخبرنی بعمل یدخلنی الجنۃ قال ما. فرمایا لوگو نبی علیہ السلام نو کہندا ہے محبوب جی کوئی ایسے عمل دی خبر دے دیو جیڑا عمل کرن دی وجہ تو میں جنت چ داخل ہو جاؤں. سبحان سبحان. فرمایا مالہو مالہو. آقا فرماندے نے کالا مالہو مالہو. آقا فرماندے نے بڑا بڑا سوال کیتا ہی. وقال النبی صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول فرماندے نے سن پھر دھیان دے نال پہلے نمبر تے رب مالہو تعبد اللہ اللہ دی عبادت کر پہلا امر ولا تشرکو بہ شیئا او دی ذات نہ شرک نہیں کرنا. وتقیم الصلاۃ نماز بھی پڑھنی ہے. وَتُوتِيَ الزَّكَاةَ زکات بھی ادا کرنی ہے. وَتَصِلُ الرَّحِيمَ تے صلہ رحمی بھی کرنی ہے. رشتہ داراں نو معاف کرنا ہے، رشتہ داری نو جوڑنا ہے، توڑنا نہیں. جدوں اے گل کہندا ہے آقا فرماندے نے کم تو کر لے اللہ تینو جنت دے اندر داخل کر دے گا. اگے حضرت ابو ہریرہ روایت کردے نے اللہ دے رسول نے فرمایا لوگو والذی نفسی بیدہ لا ازید علی ھذا فلما ولى قال النبی صلی اللہ علیہ وسلم من سرہ ان ينظر الى رجل من اہل الجنت فلینظر الى ھذا. اے بندہ جدوں واپس ہویا آندا محبوب جی میں اینو وداواں گا بھی نہیں، میں اینو کٹاواں گا بھی نہیں. آقا فرماندے نے میرے صحابیو جن نے جنتی ویکھنا ہے او سامنے جا رہا ہے. سبحان اللہ سبحان. یہ مطلب ہے جنی اللہ کے رسول نے گل دسی ہوئے اونی کرنی چاہیے. او دا کٹانا بھی گناہ ہے تو دا ودانا بھی. بولو بولو. او دا ودانا بھی گناہ ہے تے کٹانا بھی گناہ. دین اونا ہی ہے جنہ آپ دے قلب اطہر تے نازل ہوئے. جنہیں لینا ہے یہ دے وچوں لے، جنہیں دینا ہے اپنے کولوں کوئی بات شامل نہ کر. انہیں صحابی نے جب ویکھیا نا اللہ دے رسول نے فرمایا اللہ دی عبادت کرنی ہے، شرک نہیں کرنا، نماز پڑھنی ہے تے زکات بھی بولو دینی ہے تے صلہ رحمی بھی کرنی ہے. واپس ہون لگیا آندا اللہ رسول میں اینو وداواں گا بھی نہیں کٹاواں گا بھی نہیں. آقا نے فرمایا جنہیں جنتی ویکھنا وہ سامنے جا رہا بھائی. اجے نے نماز نہیں پڑھی، اجے نے زکات نہیں دیتی، اجے نے عمل نہیں کیتا،
لیکن پیغمبر نے اینی گل تے اتنے ہی ضمانت دے چھڑی ہے جنت دی، جڑا نے کہا اللہ دے رسول جنہ تساں مینوں دسیا نا اینو وداواں گا بھی نہیں گھٹاواں گا بھی نہیں۔ تے اس حدیث دی روح نہ پھر میں کہنا چاہنا بلا مبالغہ اس روح زمین تے اہل حدیث ایک دنیا دی واحد جماعت ہے جڑی پیغمبر دی حدیث بیان کرن لگیا نہ وداندی ہے نہ گھٹاندی ہے۔ جنہ عمل آمینہ دے لال نے دسیا سی اونا ہی کرنے ہیں۔ جگاں دے پیر فرماندے نے، آئیے ذرا ایک حدیث اور سن لو، حضرت ابو امامہ بیان کر دینے نبی علیہ السلام حجۃ الوداع دا موقع ہے، آپ اونٹنی تے چڑھ کے میدان عرفات دے اندر خطبہ ارشاد فرما رہے نے، خطبہ حجۃ الوداع۔ ابو امامہ کہندے نے میں آپ دی اونٹنی دی نکیل نو پھڑ کے کھڑاواں تے جگاں دے پیر فرماندے نے میرے صحابیو اتقوا اللہ ربکم، اپنے رب دے کولوں ڈر جایا جے، وصلو خمسکم تے 5 نمازاں بھی پڑھ دے رہا جے، وصوموا شہرکم جدو رمضان آ جائے او دے روزے بھی رکھ دے رہا جے۔ فرمایا وَأَدُّوا زَكَاةَ أَمْوَالِكُمْ، اپنے مالاں دی زکات بھی دین دے رہا جے۔ اے حجۃ الوداع دا موقع ہے، 10 ہجری 9 ذوالحج جمعہ دا دن تے میدان عرفات دا آخری، اور اس ذوالحج تو بعد اگے کی آیا محرم سفر تے ربیع الاول، 11 ہجری کے اندر ربیع الاول تے مہینے چاکا دنیا تو چلے گئے۔ حجۃ الوداع دے موقع تے لکھ سوا لکھ صحابہ دا اجتماع ہے۔ آپ فرماندے نے میرے صحابیو نمازاں بھی پڑھ دے رہا جے، رمضان دے روزے بھی رکھ دے رہا جے، مالاں دی زکات بھی دین دے رہا جے، وَاتِیُوا ذَا أَمْرِکُمْ تَدْخُلُوا الْجَنَّةَ رَبِّکُمْ، فرمایا تسی ہر معاملے دے اندر میری اطاعت بھی کر دے رہا جے تے جنت دی بشارت میں محمد تھانوں دے دینا وا۔ یہ کام تسی کرو جنت داخل ہو جاؤ گے، تھوڑا رب تھانوں جنت دے دے گا۔ اگے آئیے نا جڑا زکات ہے خیرات مال ثواب ہے وہ لوگوں اے اضافے دا سبب بندا ہے۔ ثواب دے اندر جگاں دے پیر ارشاد باری تعالی سن لو، وما آتیتم من زکات تریدون وجہ اللہ فاولئک هم المضعفون۔ فرمایا لوگوں جڑے لوگ زکات دیندے نے، جڑے لوگ اپنے مال دی زکات دیندے نے اللہ نو راضی کرن واسطے، رب دی رضا واسطے، فرمایا اے جڑی زکات ہے تواڈے مال دے اندر برکت دا سبب بن جاندی ہے۔ زکات دین نال مال گھٹدا نہیں، کی ہوندا ہے؟ مال وددا ہے، زکات دین دی وجہ تو مال گھٹدا نہیں۔ ایسے لوگ جڑے اللہ دے راہ خرچ کر دے، اللہ انہاں دے مال نو 4 چند لا دیندا ہے، انہاں دا مال دگنا کر دیندا ہے۔ دنیا دا ایک ہی تے منافع تجارت دا جڑا رب دے راہ دے۔ یاد رکھیا جی ایتھے جنہ مرضی اکٹھا کر لو نا، اولاد واسطے اکٹھا کردا ہے نا بندہ، کتے پلاٹ نے کتے مکان نے، کروڑاں دے مکان نے، کروڑاں دے پلاٹ نے، کروڑاں دا کام نے، تے مسیتے دین لگیا 50 ہی سوچدا بھی دیاں گے نا، بول دے نہیں۔ تیری اج جان نکل جائے تیرے کفن نو کدی درزی نے جیب نہیں لانی۔ وہی کام ہونا ہے جڑا رب دے راہ خرچ کر جانا ہے، وہی کام ہونا ہے جڑا تو پہن جانا ہے کھا جانا ہے دا حساب نہیں، تے جڑا اللہ دے راہ دے جانا ہے اے دا تینوں قیامت دے دن اجر ہی ملے گا، گھاٹا نہیں۔ ایتھے جنہ مرضی اکٹھا کر کے ٹر جا، خدا دی قسم کھا کے کہنا باوضو بھائی کھلوتا ممبر سے، اس مال دا کوئی فائدہ نہیں، قیامت دے دن مال ہی تیرا دشمن بنے گا۔ میں آگے کر کے چل کے دسنا، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا مال ہے زکات ہے یہ تیرے مال چ کمی نہیں آن دیندا، ثواب تے اضافے دا بھی سبب بندا ہے۔
تے مال دے اندر کمی بھی نہیں آن دیندا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جگاں دے پیر نے فرمایا ما نقضت صدقۃ من مال وما زاد اللہ عبدا، فرمایا بے عفو الا عزا وما تواضع احد للہ الا رفعہ اللہ۔ جگاں دے پیر فرماندے نے صدقہ مال نو کم نہیں کردا، تے جیڑا بندہ کہندا نا کم کردا انہیں پیغمبر دی زبان تے یقین نہیں کیتا، انہیں یقین نہیں کیتا۔ صدقہ مال نو کم نہیں کردا، اللہ تعالیٰ صدقے دی وجہ تو بندے دے گناہ معاف کر دیندے نے۔ جیڑا شخص اللہ دے واگے جھکدا ہے رب دے سامنے جھکدا ہے۔ تیجی گل جیڑا بندہ صدقہ کردا ہے صدقہ او دے مال نو کم نہیں کردا تے صدقے دے عوض دے اندر اللہ اس بندے دی عزت بھی ودا دیندا ہے، اللہ اس بندے دے گناہ بھی معاف کر دیندا ہے۔ نمبر 3 جیڑا اللہ دے اگے جھکدا ہے اللہ دنیا دیاں نظراں چ اس بندے نو بلند کر دیندا ہے۔ ویکھو نا جڑیاں چکیاں ٹہنیاں نے نا بیریاں دی ٹہنیاں چکیاں نہیں ہوندیاں، انہاں نو پھل بہتا لگا ہوندا ہے تے کدی سفیدیاں نو بھی پھل لگا ویکھیا جی۔ اج انہاں چ آکڑ ہے نا آکڑ کبر، قیامت دے دن جڑا متکبر انسان ہے وہ کیڑی وانگو بنا کے پیش کیتا جائے، لوکی انہوں پیرا تھلے رون دین گے۔ اور کبر جڑی ہے نا صفت یہ صرف رب نو پھبدی ہے، انسان نو نہیں پھبدی۔ تو کبر کا اپنی حقیقت ویکھی ہے، تیرا حقیقت ہے کی گلیس ایک پانی دا قطرہ جدے تو پیدا کیتا گیا ہے۔ اگر تیرا پیشاب بند ہو جائے ہے ہی تیری حقیقت ہے منو دس، پھر کی کر لے گا؟ تیرا کبر تے اتھے ہی نکل جاتا ہے۔ فرعون ورگے نہیں ویکھے رب نے نشانے عبرت بنا چھڑیا فرعون، قیامت تک تینوں ضمیر بھی قبول نہیں کرے گا۔ جڑا آندا ہی میرے ورگا بادشاہی کوئی نہیں، میرے ورگا رب ہی کوئی نہیں۔ اس واسطے اللہ کبر دے کیڑے نو ساڈے ذہن چوں نکال دے۔ اچھی کہہ دیو آمین۔ تو میں بات کر رہا ہوں جگاں دے پیر فرماندے نے 3 قسم دے لوگ جڑے نے میں انہاں واسطے قسم اٹھانا، نبی نے قسم اٹھا کے کیا ہے، فرمایا ثلاثۃ اقسم علیہن، فرمایا وَأُحَدِّثُكُمْ حَدِيثًا فَاحْفَظُوا قال له قال ما نقص مال عبد من صدقة ولا ظلم، فرمایا لوگو عبد مظلمۃ، فرمایا فصبر علیہا الا زادہ اللہ عزا ولا فتح عبد، فرمایا باب مسألۃ الا فتح اللہ علیہ باب فقر۔ جگاں دے پیر فرماندے نے لوگو میں 3 گلاں دے اوتے قسم اٹھا کے میں محمد تانوں کہہ رہا حدیث بیان کر رہے نے۔ جگاں دے پیر فرماندے نے جڑا بندہ اپنے مال دے وچوں اللہ دے راہ چ خرچ کردا ہے میں محمد قسم اٹھا کے کہنا اللہ او دے مال چ کمی نہیں کرے گا۔ تے جڑا بندہ ظلم تے صبر کردا ہے، کوئی بندہ او دے تے ظلم کردا ہے، زیادتی کردا ہے، او دے تے صبر کردا ہے، اللہ او دے عوض دے اندر اس بندے نو قیامت نو عزت عطا کرے گا۔ تے تیسرا بندہ او ہے جڑا بندہ کسے کولوں نجائز سوال کردا ہے اللہ او دے واسطے فقر دے دروازے کھول دیندے نے۔ ذرا غور کیجئے، نبی علیہ السلام نے فرمایا زکات جڑا ہے، زکات جیڑی ہے مال دی زکات یہ تھوڑے مال دے شر نو ختم کر دیندی ہے۔ آ جڑا مال ہے نا یہ دا شر بھی بڑا پیڑا ہوندا ہے، اللہ مال دے شر کو بچا کے رکھے۔ اچھی کہہ دیو آمین۔ مال آ جائے تے امن رب کھو لیں جائے تے اسی مال مانگنے امن نہیں مانگنے۔ حضرت ابراہیم علیہ السلام نے جب دعا کی تھی نا تو انہاں کی کیا سی وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ أَمْنًا، اللہ اتھوں دے رہن والے نو امن دئی، وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ، رزق بعد چ منگیا امن پہلو منگیا۔ اسی امن مانگنے رزق نہیں مانگ، جننے وڈیاں کوٹھیاں والے نے انہیں ہی بے سکون نے، جننے مالدار نے رات نو نیندر ہی نہیں آتی، گولی کھاندے نے نیندر دی۔ تے جڑے برا با لوگ نے انہوں نے پتہ ہی نہیں کتنے سونا ہے کہڑے ویلے اٹھنا ہے۔ یہ اللہ دی عطا ہے نا،
جنہ مال آ گیا انی ٹینشن ود گئی ہے. تے قیامت نو بھی غریباں نے امیراں نالوں 500 سال پہلو جنت چ جانا ہے. سبحان اللہ سبحان. اس واسطے نبی علیہ السلام نے فرمایا سی نا اللہم امیتنی مسکینا واحینی مسکینا اللہم احینی مسکینا وامیتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین. اللہ مینوں مسکین کر کے زندہ رکھی مسکین کر کے ماری. اللہ مسکیناں دے وچوں قیامت نو اٹھا دیوی. اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے محبوب جی اے کیویں دیاں دعاواں پہ کر دے ہو. اللہ پاک نے تھانوں اتنا بڑا مقام دیتا ہے تسی آندے ہو اللہ مسکین کر کے زندہ رکھی مسکین کر کے ماری مسکیناں دے وچوں اٹھائی. آقا فرماندے نے عائشہ احب المساکین تو بھی مسکیناں نہ پیار کریا کر غریب لوکاں نہ پیار کریا کر. دنیا دے اندر غریباں نہ پیار کریں گی ان اللہ یقربک یوم القیامہ. عائشہ غریباں نہ پیار کرن دی وجہ تو اللہ تینوں قیامت نو اپنے قریب بٹھا لوے گا. نبی علیہ السلام کو نیک بندہ آیا کہنے لگا اللہ رسول میرا دل بڑا سخت ہے تے کوئی نسخہ دس دو دل نرم ہو جائے. فرمایا یتیماں دے سر تے پیار دیا کر مسکیناں نو روٹی کھوایا کر اللہ تیرا دل نرم کر دے. سبحان